قرآن پاک فَاذْكُرُونِي اذکرکم فرمایا تسی میرا ذکر کرو کہ میں تہاڈا سبحان اللہ سبحان اللہ بس دو لفظاں دے میں نہ ماننا گیم ہی مک جاندی ساری سمجھو ذرا فَاذْكُرُونِي اذکرکم اللہ دے تم میرا ذکر کر اذکرکم تے میں تیرا ذکر کروں بھائیا جی گل سمجھو ذرا رب رب ہو کے آندا میں ذکر کراں سبحان اللہ یہ نالوں بڑی اور گل کی ہو سکتی ہے کہ رب تیرا ذکر کرے سبحان اللہ سبحان اللہ لفظ تے انج ہی نے لیکن فرمایا بندے کی کیا اوقات ہے بندے کی کیا اوقات ہے کہ وہ اس رب العالمین کا وہ اس کا ذکر کرے الم یک نطفۃ من منی یمنی اوقات کیا ہے اس کی اور وہ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنۃ ولا نوم فرمایا اس کی کیا اوقات ہے کہ یہ اس بادشاہوں کے بادشاہ کا ذکر کرے اور فرمایا اس طرح نہیں ہوتا پہلے وہ رب اپنے بندے کا ذکر کرتا ہے پھر اپنے بندے کو اپنا اور اپنے حبیب کا ذکر کی توفیق کرائے توسی نہیں آئے توسی نہیں آئے بلائے ہو توسی نہیں پہ ذکر کیتے پہلا ذکر ہویا تو پھر ذکر دی توفیق کرائے بھائی نہیں پڑھا اے بلا اے باجا پایا اے باو میں اپنا دیتی انجنہ نا پالن چھٹا یہ ماڑی گا ہے ان جیڑا ٹور گیا وہ آگے نا جیڑا آگے ہے وہ جاوے نا جتھے جتھے آؤ تے وہ مہربانی کر کے کیونکہ پہلے نمبر تے رب دا کام ہے اللہ دے گھر دے عذاب نے تے پھر اسی نہ ووٹاں لئی نہ نوٹاں لئی تے نہ کسی اور شے لئی اسی تے آئے ہیں اللہ تے دے حبیب دے ذکر لئی ٹھیک ہے تے اودوں راضی کرن لئی ماشاءاللہ تے وہ راضی ہو گیا نا سونا عرش والا خدا راضی ہو گیا مدینے والا مصطفیٰ راضی ہو گیا ماننا کام ہی بن گئے پھر تو اینج ننگ نا تے جڑے ریٹ تے زمیاں تے پیر رکھے گا نا ماننا وہ بھی تیرے لئی رب کو چھپڑ کو ننگ نا اس پانی دے وچ رہن والی مچھلیاں وچ تیرے واسطے دعا جو ایسا آسمان دے چند دی روشنی لے وہ چند دی چمک جڑی وہ بھی تیرے لئی دعا کرے رات دی طریقے جناب طریقے بھی تیرے لئی دعا کرے میں تو تقریر کرنا لگ گیا درود پاک پڑھو ایک دفعہ رسمی میں کڑا خطبہ پڑھنا میں ایک بلا خاص خوشی سن لیں مولانا کاشف صاحب موجود نے حضرت علامہ قاری صفدر علی قادری کلندری نشاہی صاحب بڑا سونا کلام پڑھ دینی میں انہوں نے سننا ہوں آج محروم ہو گیا چلو پھر بھی تھوڑا جہاں سن لیں تے ماشاءاللہ چند میں کسا ذکر کرنا ہے برداشت تو سمیں نو کرنا ہے ٹھیک ہے اگر اللہ نے چاہتے اللہ تعالیٰ یقیناً ساڑھی آدری نو قبول فرمائے گا تے جے اللہ نے قبول کرنا ہے تے خالی نہیں لگا کرو انہوں تسی درود پاک پڑھو کسے صاحب نے چلو پچھلی باری بھی جی ہو رہا ہے نا درود پاک جیڑا ہوتا وہ پڑھ لو ہے بھی کٹا سونا ماشاءاللہ پڑھو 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 الحمدللہ ونصر عبدا والصلاة والسلام على نبي الرحمة للعالمين
صل على بلد محمد في البلاد وصل على روح محمد في الأرواح اللهم صل على روضة محمد في الرياض وصل على جسد محمد في الأجساد يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين سبحان اللہ سبحان اللہ دیشان والیا دیشان والیا عریشان پہ جان والیا جنوں جبڑے ہوندے نے جدا جدا ایمان ہے ساڈا نبی ہوے جڑا عرشاں تے جان والا ہے آدم بھی اللہ دا نبی ہے لوگوں نوح بھی اللہ دا پیغمبر ہے حضرت سلیمان علیہ السلام بھی اللہ دے نبی نے 1,26,000 نبی اللہ دے رسول تے پیغمبر تے نبی بن کے آئے نے لیکن ساریاں وچ جڑا عرشاں تے گیا جدا جدا ایمان میرے نال مل کے پڑھ لو دیشان والیا عریشان تے جان والیا شان والیا بولو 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 یہ نہیں کام چلنا پوچھو بھائی سننے والے میں تجھے فون کر کے دسے میں میرا کوئی حال نہیں تجھے کٹھے یہاں ذکر کرنا ہے تسی بھی ذکر لئی تے میں بھی ذکر لئی تسی بھی مصطفیٰ صاحب تے میں بھی تسی بھی اودی بندے تے میں بھی اودی بندہ ہاں اے ذکر سارے مل کے کرنا ہے تاہا دیشان والیا
میں نبیوں کے امام آئے، نبی آتے رہے، آخر میں نبیوں کے امام آئے، وہ دنیا میں خدا کا آخری لے کر پیام آئے۔ وہ آئے جب تو عظمت بڑھ گئی دنیا میں انسان کی، وہ آئے جب تو انسان کو فرشتوں کے سلام آئے۔ آقا تیری معراج کہ تو عرش تک پہنچا، اور میری معراج کہ میں تیرے قدم تک پہنچا۔ مانگنے والوں نے در مولا سے کیا کیا مانگا، مانگنے والوں نے در مولا سے کیا کیا مانگا، ارے ہم نے تو صرف عشق مصطفیٰ مانگا۔ اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا صبح درود پاک نبی اکرم شافی معظم رحمت للعالمین مراد المشتقین شمس الدہا بدر الدجا صدر العلا نور الہدا کہف الورا امام الانبیاء فخر الانبیاء سردار الانبیاء سلطان الانبیاء سرتاج الانبیاء محبوب کبریاء شب اسرار کے دولا مال کے ہر دو شرا حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آدھی ذات والا اعلیٰ اور بالا تے بے بہا درود و سلام دا نذرانہ عقیدت الفت اور محبت پیش کروں تو بعد آج بھی ایک خوبصورت وجدانی نورانی ایمانی اور روحانی محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے خوبصورت عنوان تو معاون نے جڑی اس گاؤں دے دوست بھائی جناب محمد راشد سرویا صاحب بیرون ملک نے پچھلے سال بھی انہوں نے محفل پاک کا انعقاد کیتا اور میری حاضری ہوئی۔ اس سال بھی بھائی راشد سرویا صاحب نے بڑے تمام ذوق اور شوق دے نال اس محفل نو منعقد کیتا، جڑی کہ انہوں نے اپنے والد محترم جناب چودھری محمد یوسف سرویا مرحوم انہوں نے احسان ثواب دے سلسلہ دے اندر منعقد کی تھی۔ میری دعا ہے کہ اللہ تبارک و تعالی جناب بھائی محمد راشد سرویا صاحب پردیس کے اندر انہوں نے مال جان اور ایمان دی حفاظت فرمائے، اور اللہ انہوں نے اس کاوش نو اس محنت نو اس لگن نو اس ذوق نو اس شوق نو اس محبت نو اس محفل نو اپنی بارگاہ بدرجہ عطم قبول اور منظور فرمائے، اور جڑا ہے مدعا و مقصد ہے انہوں نے والد محترم اللہ تبارک و تعالیٰ انہوں نے بخشش اور مغفرت دے فیصلے فرمائے، اور سرویا برادران انہوں نے خاندان کنبے قبیلے نسل دے اندروں جتنے بھی کلمہ گو ایمان والے دنیا تو رخصت ہو گئے، اللہ سب نو درجات کی بلندی نصیب فرمائے، اور اس محفل نو انہوں نے لئی احسان ثواب اور بخشش اور مغفرت دا ذریعہ بنائے۔ سامعین عزیز بکار محفل کافی دیر تو شاید عشاء دی نماز تو بعد تو جڑی چل رہی ہے پئی، تسی بھی ماشاءاللہ نظر آ رہے ہو، تو انہوں میں بھی لابدہ ہی ہونا تے خیر حاضری تے انہوں لوانی ہے آپا بھی جی میں مرضی سن لو نیت بار مرا دے ہاں بھی آئے ہوں ٹائم تے ہمیں پورا اپنا کرنا ہی کچھ نہ کچھ سونگ بھی لوائے ہیں اگلا مووی بھی لوا رہے ہیں۔ تو سامعین ایک بات یاد رکھو، اللہ دے نبی کا ذکر فرشہ تے بھی ہو رہا ہے تے مولانا کاشف صاحب عرشہ تے بھی ہو رہا ہے۔ نبی دا ذکر نام قاری سیدہ محتار نہ
کسی پیر دا نہ کسی مشیر دا نہ کسی وزیر دا نہ کسی جناب عالم دا فاضل دا مفسر دا مدبر دا مفکر دا کسی دا بھی محتاج نہیں ہے اللہ دے نبی دا ذکر دیو بے جڑا فرشہ تے بھی ہوندہ ہے پیار تے میرا فرشہ تے نہیں عرش تے بھی ہوندہ ہے عرش تے بھی پیار ہوندہ ہے اس ساٹھے لئے غنیمت ہے کہ اسی کو چاند کریاں بے کے کوٹ غلام محمد شہر ایتھوں دی مسجد جو بے کے دے اسی اپنی آگی آوانی ہے اساں یہ لوانی ہے ورنہ سونے دا ذکر رب عرشہ میں سجا کے جنتیاں ہونا بھی پہیاں کرتی ہیں نہیں آسمان سے فرشتے بھی پہ کرتے ہیں عرش دے فرشتے میرے نبی دا ذکر کرتے ہیں عرشہ فرشہ جب بھی ہوں گا اللہ اکبر تے نالے پہیا دیو نبی کو چھوٹی ہستی اے رجب دا مہینہ گزرے ہے تے قرآن اندر سبحان الذی اسرا توجہ میرے اللہ بس مہربانی کر کے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام اللہ اندر میں سیر کروائی پاک اور رب جن نے سیر کروائی اسرا سیر کروائی او پایا دی اوہ مولوی اندر معراج ہوئیے مولوی اندر نبی عروج دے گئے لیکن قرآن نے معراج کا لفظ نہیں آیا 15 سپارہ کھول دے اللہ اندر سبحان الذی اسرا معراج کا لفظ نہیں عروج کا لفظ نہیں بلندی کا لفظ نہیں عرش کا لفظ نہیں درجات کا لفظ نہیں اللہ نے اسرا میں سیر کرائیے میں کیا یہ کہا وہ ذکر معراج کا کرنا ہے لفظ سیر کرنا ہے اللہ نے فرمایا قاری شہید وہ یہ سمجھانا چاہتا ہوا مسلمانوں نو خیرات والے نو کہ جس نبی دی سیری فرشہ کو لے کے عرشہ تک ہوئے اس نبی دی معراج آیا کی اچھا میں بڑا سوچیا میں کہ یا اللہ کرا کہ معراج نہ شہر دا اللہ نے 14 صدیاں بھی چل گیا لوگانیاں یا کراج میرے نبی دی سہر نہیں آئی معراج نہیں آتا اچھا رٹے نہیں پہ آگے ایدیو خواب چھوئی ایدیو تخیلاتی ہوئی ایدی روحانی ہوئی ایدی فلانی ہوئی ایدی ٹمکاری ہوئی او بھائیا کہ گل صرف روحانی نہیں ہوندی کہ گل صرف خواب نہیں ہوندی پھر ابو جہل ابو نام انکار نہ کر دے تو میری معزز سامعین ساڈا نبیوں میں جیڑا شیر کرن لئی وی عرش سبحان اللہ جیڑا سیر کرن لئی وی میں گل توڑن لگا تے مہربانی ٹیون تو ہٹی دے مطابق چلنا اے مزہ کر چھڑے تسی او کیوں گئے اللہ تانوں مدینے لے اوہ بلے سبحان اللہ میں کوئی ہو کہنا ایک قبول یہ پایا تھی میں کچھ کہنا سی اللہ لے جائے سارے کو لے جائے میرے معزز سامعین جیدی شہر جیدی بولو شہر عرشاں دے ہوئے اس نبی دے مقام دا عروج دا معراج دا قرب دا شہری اور عرش کیڑا عرش بلا اللہ دی بارگاہ جب فرشتے نے سوال کیتا آکھیا یا اللہ میں تیرا عرش دیکھنا چاہتا میں تیرا عرش تو بولو گے تو پھر میں چلا گا میں تیرا عرش یا اللہ نظارہ کرنا چاہنا اللہ دے طاقت دے جرت دے استعداد دے ہمت دے رفتار دے اللہ تے مولت دے تے یا اللہ توفیق دے تے اجازت دے کہ میں تیرا عرش اللہ نے فرمایا پشاٹ جا یہ نہیں ہونا فرمایا یا اللہ او تو رب العالمین ہے تیرا فرشتہ ماں پاکا تیری مخلوقہ اللہ التجا بھی کرنا یا اللہ میں مولت طاقت رفتار گفتار دے میں تیرا عرش دیکھنا ہے اللہ نے کہا چاہ لگا چاہ پورا چاہ کر پورا
نہیں اللہ پھر طاقت دے پھر حکمت دے پھر رفتار دے پھر اجازت دے اللہ کیا منک مارنا ہے پھر اٹھیا 10,000 سال تک سویا سا پھر اٹھیا اٹھ کے بیٹھ گیا کہ اللہ تیرا عرش فرمایا آکھیا لے نہیں 10,000 سال پھر 10,000 سال پھر 10,000 سال پھر 10,000 سال 40,000 سال تک اٹھیا بیٹھا آکھیا لے نہیں آکھیا اللہ پھر مولت پھر طاقت دے پھر پرواز دے پھر رفتار دے پھر طاقت دے پھر ہمت دے پھر توفیق دے میں تیرا عرش رکھنا پھر اٹھیا بھائیا دی 10,000 سال تک فرشتہ میں کل پہ کرنا فرشتے دی نور دی ایک کندہ نور ہے ایک کندہ بشر ہے ایک دی لڑائی نور ہے ایک دی لڑائی بشر ہے ادھر نور ہو گیا 10,000 سال تک پھر اٹھیا جناب بیٹھ گیا بیٹھا تے ایک کوٹھا نظر آیا نور دیاں لاٹاں روشنائیاں چمک دمک نورانیت یعنی بڑی روشنی بڑی خوبصورتی بڑا جلوہ بڑا نظارہ بڑی تمکرت بڑی بیوٹیشن بڑا جناب چمکدار چیزاں بڑی نورانیت اینڈ بیک نا آنے اللہ بے میں پاہمیں 50,000 سال تک گیا لیکن میں تیرے عرش کا نظارہ تکیتے اور فرمایا چلیا فرشتیاں چپ کر کے بیٹھا اور تو 40,000 سال نہیں 50,000 سال تک اٹھن تو بعد میرا جڑا نبی ہے اور جڑا پہلا یار صدیق ہے وہ دے کوٹھے تک فرمایا عرش نہیں میرے نبی دے پہلے یار کدے پتہ جی کون آئے ہوئے بسد کے جہاں تیرے سیدنا ابو بکر اللہ اکبر فرمایا بے جا ہلے تو میرا جڑا یار ہے نا وہ میرے یار دا جڑا یار ہے اے وہ جڑا پہلا یار ہے نا جنہوں یار غزار آندے نے نالے یار مزار سان یسقین از ہما فی الغار جڑا خلیفہ بلا فصل فرمایا لے تو 50,000 سال اٹھن تو بعد میرے یار دے کوٹھے دا نظارہ کرتے عرش لے بڑی دورے بھائیہ جی اٹھ کے 50,000 سال ابو بکر دی دہلیز تک پہنچے ہیں رب دے عرش کی اونچائی کے مقام تے عروج دا عالم کی ہوئے میرا نبی کون ہے جیڑا سیر کر لئی اسرا جیڑا سیر کر لئی عرشاں تے جانا جدی سیر عرشاں تک ہوئے میرے معزز سامعین علماء دستے نے براد جتنے براد دیا بھی رفتار ختم پھر نور دی سیڑھی مسجد یکشا تو پہلے اسمان دے او دیا بھی رفتار ختم پھر پہلے اسمان تو سدوے اسمان تک فرشتیاں دے پرا دے او پرا دیا بھی رفتار ختم پھر جناب سدوے اسمان تو سدرۃ المنتہا تک سیدنا جبریل علیہ السلام
صفتاں تے رفعتاں تے بلندیاں تے مقامات تے شانات فرمایا سونیا اور میرے آیا اور میرے آیا اللہ نے کول بلایا کول بٹھایا مہمان نوازیاں کی تھی علماء نے لکھیے اللہ نے 70,000 اسرار عطا فرمائے 70,000 رموز عطا فرمائے 70,000 حقائقات عطا فرمائیا تے نال کیا سنیا بما اشرفک احمد بما اشرفک احمد بما اشرفک یا احمد سونیا اساں دیے تینوں اپنی طرف شرف عطا کیتے نے او تو آیا ہے مد کی منگنا ہے سیو پچیا سونیا اشرفک بی احمد بما اشرفک بی احمد سونیا منگنا اسی اپنے واللہ تینوں شرفاں دتیاں نے منگ کی منگنا میں قربان جاواں سنے دی عاجزی تو میں قربان جاواں اپنے نبی دی انکساری تو میں قربان جاواں اپنے نبی دی سادگی تو میرے پاک نبی نے فرمایا سونیا اور سونیا بالنسبت الیک بالعبودیہ سونیا میں کچھ نہیں چاہیے ایک لکھ 24,000 نبیوں کی امامت کروائی ہے میرے پاک نبی نے فرمایا انا امام الانبیاء ولا فخر ولا اللہ نے میں 1,24,000 نبیوں کا امام بنایا ہے پر میں دے اتے فخر کوئی نہیں کردا سونیا بما اشرفک احمد سونیا اپنے بلوں اتنے شرف دیتے نے اور آپ بھی تے منگنا آپ بھی تے منگنا سونیا تو کی چل رہے اج منگنا تیرا کم ہے ادا کرنا میرا کم ہے میں قربان جانا میرے نبی نے فرمایا سونیا ربا بالنسبت الیک بالعبودیہ سونیا میں کچھ نہیں چاہیے میں کوئی مقام تے نسبت دی لوڑ پئی نہیں سونیا میرے نہیں سارے مقامات تے نسبت آنا اے نسبت آلہ بالعبودیہ کہ تو رب ہو کہ میں اپنا بندہ کہہ اے تو رب ہو کہ بالعبودیہ اللہ مغارہ دے اندر یکھیا اللہم ربی مولا میں مزارہ دے اندر یکھیا اللہم ربی میں منارہ دے اندر یکھیا اللہم ربی میں
अच्छा सैर करवाया करें अपने सूरह नजम खोल फ़ौहा इला अब्दिही अल्लाह फिर अल्लाह ने नहीं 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 अल्लाह क्या नहीं है वो मेरा सोना उन्हें चाहता है कि मैं उन्हें बंदा कह के बुलावा आज तो बाद जो तुसा मेरे नबी दी नबूवत दी गवाहियां देने ने ना उथे तुसा बंदा ही कहना क्योंकि मेरे सोने को पसंद फिर ये वही वजह है आज बंदा याद है अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदन एक साल चाहिए मेरे मुअज़्ज़ज़ सामीन हज़रत जबरील अमीन आवे तेरा नबी तेरे इतने कोई 4 मिनट महफिल नहीं दे रही है तो सी उठे भाजी तंग हो जाओ है ना कि नहीं अल्लाह अकबर लेकिन मैं सदके जाऊं मेरे पाक नबी करीम अलैहिस्सलाम ने अपने उम्मतियों के नाल किवें प्यार कीता दे लोगो हज़रत जबरील अमीन आंदे ने मैं वेखिया नबी बुराक दे सवार ने अखां विचों आंसू छिम छिम बरसदे ने मैं करीब होया हाथ बन के अर्ज कीती सोनिया अज ते कुरब वाली रात अज ते
اسی تیری امت نال مشغول اونجدہ ہی کرانگے جویں تو چاہے سبحان اللہ جویں تو چاہے ہن نبی فرشاں تے فکر امت نبی عرشاں تے فکر امت نبی دا میلاد پاک ہویا میلاد النبی کی کتابہ سے مل رہا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کا جو میلاد پاک ہویا حضرت امہ فرما دیا نے میرے لال آئے تھے انوکھا جا انداز سے آپ آئے تھے سالتے سجدہ دے سبحان اللہ آپ فرما دیا نے میں نے تاجر نہ دیکھیا میری نظر او گلابی ہوندا تے پئی نہ تے ویکھیا او بھی کوئی اس لیے لگے ہو کہ میں لگے بس کریے او بس کریے لندن کا ہے تو پھر چاہ گیا دے پھر کیوں لے لبڑا کھا کے جانا ہے جنہا بہت ہی بھوک لگے بہتا کھانا سبحان اللہ اور میں اعلان کر کے میں نہ پھاس گیا تکبیر اللہ تو انہوں خوش رکھے مان رکھے اور یہ نارے ایک خوراکاں تے نبی دے ذکر دی خوراک اس خوراک نال کیڑی خوراک ہاں ہووے بندہ مومن ہووے بندہ مندنا ہووے مومن ہووے نبی دا عاشق پھر اس خوراک نال نہ کوئی بات لنگر ہے تے نہ کوئی خوراک بہرحال میں بے عرض کرنا میں تھوڑا بن جاؤں میرے پاک نبی کریم علیہ السلام فرشہ دے ربی حبلی امتی اللہ میری امت نو بخش دے میرا نبی ارشاد دے ربی حبلی امتی اللہ میری امت نو بخش دے میرے نبی دا میلاد ہویا تے حضرت اماں آمینہ فرما دیا نے لبا دے ہوئی جاری ہے ربی حبلی امتی میرے نبی دا وصال ہویا اماں عائشہ تے فاطمہ کو ذرا آپ فرما دیا نے اے ہوئی زبان تے ربی حبلی امتی اللہ میری امت نو بخش اللہ میری امت نو اللہ میری امت نو اور یاد رکھو دیکھو نبی معراج کرن جا رہے ہیں فرشہ تو عرشہ تے ٹی یاد نہیں پترا نو یاد نہیں کیتا کنبے نو یاد نہیں کیتا قبیلے نو یاد نہیں کیتا اولاد نو یاد نہیں کیتا میں نا جڑے نال رہنے والے صاحب نے وہ تے کول ہی سن نہیں اللہ نے کسے نالے نبی نے کسے نو یاد نہیں کیتا کوئی اس میرے یاد کیتا دی اپنی امت نو یاد فرمایا ہے اللہ میری امت دا کی بنے گا اللہ میری امت بڑی گناہگاری فرمایا سونیا یاد رات رات آجا رات رات آجا ہوڑے ساری دنیا سو گئی ہے عرشات آجا چپ کری کے گلا ہو بڑی راز نیاز دیا گلا ہو بڑی راز نیاز دیا کچھ سن جا سنا جا چپ کری کے لوگوں میرا نبی فرشاد ہے اے امت تیری فکر تیری تے میری ہے میرا نبی ارشاد ہے فکر تیری تے میری ہے آج اس نبی دی سنت تو پچھایا گئے ہے اس نبی دی نماز تو دور چلا گیا ہے اس نبی دے ایمان تے قرآن تو دور چلا گیا ہے رب کائنات دی قسم ہے اللہ نے تیری مختصر سے زندگی عطا کی ہے اینو اللہ تے رسول دے حکمت دے تابعداری وچ گزار دیا اللہ ایتھے بھی بیڑے پار کرے گا یا اللہ اوتھے بھی بیڑے پار
कहना औखा ते नबी हर जगह जाके साडी वकालत, हर जगह जाके साडी वकालत, हर जगह ते साडी वकालत। पर असी इस वास्ते तेरे बाहु ने कहा बे बिस्मिल्लाह बोलना दरकिनार है जी, शिफात करना बराबर दरकिनार, इशारा करना दरकिनार। फरमाया जिस भी तरफ मेरे नबी पाक दे ए उबरू मुबारक जिन्हां तुसीं पर वड्डे आंदे हैं ए जिन्हों ओ सीक्रेट्स एक सीक्रेट किस्म का इशारा है जो किसी अपने करना हो करके पानी पिलाओ करके इशारा किया जाता है। मैं कुर्बान जावा मेरा नबी इतना शाफी नबी है। फरमाया शफात करना ते दरकिनार, बोलना दरकिनार, कहना फरमाइश करना, रब की बारगाह विच अर्जी गुजारना ये तो बड़ी दूर की गल है। फरमाया इशारा करना भी बड़ी दूर की गल है। वो मुस्तफा करीम आका दे जिदी तरफ उबरू भी उठ के उन्होंने भी जन्नत अता कर देगा। मैं इख्तिताम की तरफ मेरे मोअज़्ज़ज़ सामीन अल्लाह के नबी अता फरमाए और उस नबी दे सदके ये रजब का महीना बरकतां वाला गुजरिया ते शुबान का महीना पे चलता है ते परसों शबे बरात की रात होने वाली, शबे बरात की रात ते फिर ये 15-20 दिन गुजर जान ते फिर रमजान भी होने वाली। रमजान मैं मुकान लगा गल काले ना पाओ 14 तक कपड़ गए अल्लाह कबीर है जी। मैं मेरे मोअज़्ज़ज़ सामी अल्लाह ने शबे बरात और ये याद रखो ये मानना ये दिन नहीं जे ये मेरे महीने नहीं जे ये
निरियां रातां नहीं जे इन्हां नूं निरे महीने हफ्ते दिनां दे रातां ना समझा जे रब दे इनाम जे जड़ा मुहम्मद दे सदके अल्लाह दे इन्हां नूं निरे इंज ना गुजार दिया जे तुसीं की समझदे हो रमजान दा भी इंतजार करदे हो नहीं नहीं उलमा बैठे ने पूछो अले रजब दा चंद नजर आउणा ते मेरे नबी ने मुसल्ला ते बैठ के आखना ना हुआ बारिक लना फी रजब व शअबान व बल्लिगना रमजान अल्लाह रजब के महीने दी बरकत नाल शअबान के महीने दे वसीले नाल मुहम्मद नूं रमजान तक पहुंचा भाइया जिस महीने नूं अपनी जिंदगी च पाण नहीं रब दा नबी भी 2 महीने पहला रब कोलों दुआ करदा होवे ओ महीना कितना दी शान महीना ना कोई ना भी आ सुभान अल्लाह अल्लाह दे नबी पूछो ही ना करो हैं तो लफ्ज देखो ना इसका मतलब है कि उदो ही मांगे दो अल्लाहुम्मा बारिक लना फी रजब व शअबान व बल्लिगना अल्लाह रजब दे महीने दी बरकतां शअबान दे महीने दे वसीले नाल मैं मुहम्मद नूं रमजान तक पहुंचा ओए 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 रमजान जिने विच जान लई जिन्हों अपनी जिंदगी च पाण लई अल्लाह दे नबी भी दुआवां करदे होण महीना कितना आला ओ महीना किड्डियां शायां हैं क्या जड़ी ना होए ते रात नहीं मान जड़ी रात नहीं होंदी की समझदे हो हैं एक और सियापा पै गया ना सानू हैं कई अगला लै गए सारी रात ही अला लला ये शब्बे बरात कोई नहीं है ना मसीह का अदब है ना कुरान का अदब ना नमाज का अदब अगे इमाम साहब सलात तो तस्बीह पे पढ़ाते हैं पीछे अला लला फिर ललकरे पे बजते हैं कब्रां पे जाते हैं ये कट की तुसां ने ये कर तुसां की एक तबका साडा हुण जी माशाअल्लाह साडा वो गुलू कर गए बहुत ही ते दूजा इला माशाअल्लाह वो अंदर रात ही कोई उन्हें कोई नहीं उन्हें शब्बे बरात दा तसव्वुर ही मुका उन्हें सारियां ज़ईफ ने हैं बस अल्लाह ही खैर करे बस हुण की इत्थे करिए मोहसिन सामीन इब्ने माजा मशकात शरीफ दी जिल्द अव्वल सफा 240 हज़रत अली करमल्लाहु वजहहु आप रावी ने आप फरमाते ने मेरे पाक नबी ने फरमाया जदों शबान दा निस्फ आवे दरमियानी रात आवे 15वीं दी रात आवे फरमाया ओदन रात नू क़याम करया करो नफल पढ़िया करो दिन नू रोजा रखिया अल्लाह दे नबी क्यों फरमाया इस नहीं कि इस रात नू रब्बुल उला आसमान दुनिया दे जलवा नुमा होके ते गुरूबे आफताब तो लेके सुबह सूरज रोशन होने तक सारी रात अल्लाह इंतजामा अल्लाह जनाब बुलावे लांदे अल्लाह दी तरफों जिहड़ा ना बुलावे हुंदे ने सदावां आउंदियां ने आवाज़ां आउंदियां ने है कोई मेरा बंदा बख्शिश वाला आज आ जाए मैं ओदी बख्शिश कर है कोई रिज़्क मंगण वाला कि मैं ओनू रिज़्क दिया है कोई बनाओ वफात दे अंदर गिरफ्तार कि मैं ओनू आसानियां दे असबाब बता बेचल दुनिया तो तालबी सफा 37 हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु और अभी आप फरमाते हैं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया शबान नबिस 15वीं रात आई ते जिब्रील रात को मेरे ऊपर नाज़िल हुए जाके फरमाया सोनिया अपना वतुहा वाला बुखड़ा आसमान ते चुको आसमान ते चुको आप फरमाते हैं मैं आसमान की तरफ देखिया रब्बे कायनात की कसम है मैं आसमान वाल देखिया ते 300 रहमत के दरवाजे खुले 300 रहमत के दरवाजे खुले हैं और अल्लाह की रहमत छिम छिम पईयां बरसदियां ने फरमाया फिर जदों रात तक चौथाई सा गुजरिया फिर जिब्रील आ गया और की समा होगा जदों जिब्रील बार बार मैं के जिंज भी पढ़िया आया है मजे की गल सुनो दीद नूं जिब्रील भी तरसदा होवे ओनू आमना दा लाल आंदे जिब्रील एक वही लेके आउणी ना ते फिर उन्हें इंतजार च इंज करके ना कान ला के बैठा रहना कदों मेरा नबी मैनू दूजी ऐत जावे दवे ते मैं भज के जाके मुस्तफा दे कदमां च मैनू मुस्तफा दा दीदार नसीब पाक फरमांदे ने चौथाई सा गुजरिया जिब्रील आया फरमाया सोनिया अपना वतुहा वाला बुखड़ा आसमान वाल ते उठाओ आप फरमाते हैं मैं आसमान वाल अपना चेहरा झुकिया ते मैं देखिया
जन्नत के सारे दरवाजे खुले ने ते हर दरवाजे ते एक फरिश्ता निदा पिया एक फरिश्ता निदा पिया लांदा भाई सब दे सारे दरवाजे खुले ते एक पिया आंदा भाई आ जाओ अल्लाह ने दरवाजे खोले जे कोई है बख्शिश मांगने वाला बख्श देता जाए कोई है मगफरत मांगने वाला कोई है जन्नत का तलबगार जन्नत अता की जाए कोई है जन्नत तो आजादी लेने वाला के उन्हें छुटकारा देता जाए कोई है औलाद मांगने वाला के उन्हें औलाद दी जाए कोई है इज्जत लेने वाला के उन्हें इज्जत दी जाए कोई है बनाओ आफात के अंदर जनाब फंसे होया कि उन्हें बनाइयां दे असबाब सारी रात गुजर जाती है हत्ता के सुबह का सूरज रोशन हो जाता है तो सुबह का सूरज के रोशन हो तक इस्लाम तीसरी रिवायत भी है चलो फिर की इतने बैठे भावें यही बात सही फाखते मैं इनियां ते नहीं सुनानियां खैर मेरे मोहसिन सामी एक गल याद रखिया कि रात जरूर जी रात एवं कन्ना नेड़े मार के गुजारना ते आज बते उन्होंने दी सुन के आखो इको जी नहीं है ये भी ना करिया जे ते इन्हां दी सुन के ला ला ना पे करिया आ जेड़ी माई इबादत जेड़ी अस शुरू कीती है ना मैं दा इनकार नहीं करदा कि इज्तिमाई इबादत बड़ी आला है रल के करिए तो एक दी इबादत दा सारियां नूं सवाब सारियां दी दा सारियां नूं सवाब लेकिन मैं एक गल दस्सां इहदे विच ध्यान बाहर ही हुंदा है मौलवी किंजदा है आवाज किंजदी है शेर किंजदे ने हैं इंतजाम किंजदा साउंड किंजदा है नाथ खां की हो जाए लंगर केड़ा है इहदे विच बंदा बार बार बाहर ही वेंदा है और चलिया जदों इस राती इंज तखय्युल नजरिए नाल लगन नाल ज़ौक़ नाल शौक़ नाल मुहब्बत नाल ते इत्तकू खौफ नाल ओ मसीते एक कोने च बैठ के दो नफल नींद लेना इत्थे ते सवाब मिलदा ही ना उत्थे तेनू ध्यान नसीब हो जाए एक करो मसीते कार फिल्मां ड्रामे बीबियां बंदे बच्चे पे वेंदे ते आपां इत्थे लगे अल्लाह पाक हैं अल्लाह दे नबी तो सुनदा भी घर पढ़ के हुंदे सन ओए यही लंगर घर पका ना सोना जिहा करके हैं ते बालां नूं भी पा ते मसले लै बिछा ते उत्थे लै पहला तिलावत करो फिर जिक्र करो फिर नफल पढ़ो ए इज्तिमाई इबादत रस्मी रिवाजी याद रखो आदतन ना करो इबादतन नहीं बनाना रात आ गई है भाई चलिए चलिए लंगर खावांगे नारे मारांगे आदतन नहीं इबादत तेरे दिन सारी रात गुजर गई एक बारी भी तेनू अपना गुनाह नहीं याद आया हैं बाहर वेंदो रहियो मौलवी किड्डा बड़का मारदा सी बाहर वेंदो रहियो देखा किनियां पक्कियां सन इत्थे ध्यान ना मारियो मैं की हां मेरे विच की है मैं की मंगना है उन्हें की देना है कसम तेरी रात दा कोई इमाम गजाली रहमतुल्लाह बंदा आ गया इमाम साहब नमाज पढ़ने कबूल भी होती है पता नहीं लगता इमाम गजाली ने फरमाया लगता ओ किने लगदा ओ फरमाया 4 करता पढ़ियां नहीं 5 करता पढ़ियां नहीं 6 करता पढ़ियां नहीं 20 करता पढ़ गए 100 करता पढ़ गए एक बारी भी ध्यान नहीं आया कि मैं किधर सामने खलोता ए मौलवी जी पढ़ाओ सलात और तस्बीह पीछे खलोते हैं रस्म दरवाजा पता कोई नहीं उसी लिखे अजी फरमाया एक बारी भी ध्यान आया कि मैं इबादत की करना किधर सामने खलोता फरमाया तेरी कोई इबादत नहीं लेकिन 100 साल नफल पढ़े नहीं 4 करता पढ़ियां नहीं 5 करता पढ़ियां नहीं 2 करता पढ़ियां नहीं और किसी एक रकात दे लम्हे जी ध्यान आ गया ना मैं अपने रब दी बारगाह विच खलोता हां मेरा रब मैनू क्या वेंदा इमाम गजाली फरमांदे ने तेरी 100 अंदर भी तो चाहती मारना अंदर भी चाहती अंदर रब नजर पता कदी वेख तो सही ना अखा खोलना अखा खोल के वेखना कदी अख बंद करके वेख तो सही अल्लाह नूर समावाति वल अर्द जे तेनू हर जगह ते साडे नूर ते जलवे ना नजर आए
بیت گئی تینوں گناہ نہ اپنا یاد ہے اپنے گناہ یاد کر کے رو توبہ دا نام نہیں ہے توبہ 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 پانچ تسبیح ہے علم پڑھیا تے عمل نہ کیتا کی لینا علم پڑھ کے تسبیح پھری دل نہ پھرے کی لینا تسبیح پڑھ کے چلے کٹے پر کچھ نہ کھٹیا کی لینا چلیا ساری رات تو لگا رہا تینوں اپنا گناہ کو یاد نہ ہے توبہ توبہ جنی مرضی کری جا حکیم اختر رحمہ اللہ اکبر میں قربان جاوا آپ فرمانے توبہ نہ پتا کدھر تینوں چیزاں کیا تینوں چیزاں پہلا اپنے گناہ نو تسلیم کرے اوئے ہوئے میرے کو ظلم ہو اس رات یہ ہوندا یا سوائے لنگر نہ ہو تو کڑے پاسے دھیان ہوندا سوائے ٹھٹے شو تو چاپے تو رسمن رواجن کرنا ہے مینوں پتہ ہے نہ تا نبی جی پڑھنا مینوں پتہ ہے تو سب کچھ کردا ذکر دی مد چ لیکن وہ جڑی دھیان چاہیے نا جڑا دھیان اندر ادھر پانا ہے ادھر نہیں پانا کام ادھر بننا ہی جدھر ایتھے پانا جدھر جس دور پہ نازا تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے مسجد تو بنا دی شفر میں ایمان کی حرارت والوں نے من اپنا پرانا پاپی تھا برسوں سے نمازی بن نہ سکا اقبال بڑا دہشت ہے من باتوں میں مو لیتا ہے گفتار کا غازی بن تو گیا کردار کا غازی بن نہ سکا اے موج حوادث ان کو بھی دو چار تھپیڑے ہلکے سے کچھ لوگ ابھی تک ساحل پہ طوفان کا نظارہ کرتے ہیں کشتی نہ رہی ساحل نہ رہا ساحل کی تمنا بھی نہ رہی کیا دیکھنے والے ظاہر ہے انجام تمہارا کیا ساری رات میں مانڈے کھا کے ڈر گیا ساری رات چول کھا کے ڈر گیا ساری گھر روے پا کے ڈر گیا ایک باری تینوں اپنا ایک گناہ شیر دیوانا تو لے کے پیرہ دیا تلیے تک اسی سراپا گناہ یاد ایک بھی نہ کیتا فائدہ کیوں ہے بار بینا بار ایتر چاہتی بار میرے باہو اے تن رب اور سچے دا حجرہ بچ پا برات والی پری والی تینوں تیرے جمال دی قسم ہے مینوں اج پری کر دے قیامت تک بھی زندگی دے گا گناہ نہیں ہوتا یہ گل اوتھے من کنارا اے کہڑا تو کم کوئی شوق دا دیوانہ امام باری کتھی کڈے پہاڑ وہ پہاڑ نہیں ویکھے تساں جڑا مرضی والی ویکھ لو جے ایتھے لبدا ہوندا تے انہاں نوں لوڑ کی سی پہاڑ وچ جان دی چھڈیا ساری گل امام الانبیاء دیا میرا نبی مکہ چھڈ دے مدینہ چھڈ دے تے غار راج تے ہجرت کر کے غار ثور
یہ تو سارا کچھ ہی ہو جاتا ہے. ڈرو خدا سے, کچھ ہوش کرو, مکر و ریا سے کام نہ لو. دکھاوے دی بات تو چھڈو میرے معزز سامعین, آؤ اللہ دی طرف اپنے گناہوں تو توبہ کر لو. اللہ دی قسم سب تو بڑی نیکی کی ہے, سب تو بڑی نیکی گناہ چھڈنا. سب تو بڑی نیکی کی ہے ایتھے کی ہے, ایتھے گناہ بھی کری جاندے. اچھا ایک اور نمبر آ جاوے, کیوں جی تسی سمجھنا نہیں سکتا جان دے پہلا محفل کرا لیں نے بعد خسنے نشا لیں. تو مینوں سمجھ نہیں آتی کیڑی قوم ہے تو رنگی چھوڑ دے یا کیا ہو جا یا سراسر محمود ہے یا نبی کا ذکر کر یا شیطان نو راضی کر, ایک کر دوویں کم نہیں اچھلنا. رب اتھے نہیں ہوتا, خالی کرنا پڑے, خالی کرنا پڑے. سو میرے معزز سامعین, لمحہ فکریہ رات پوری قرب رات نہ کی شب برات. برات میں نے بری, برات میں نے نجات, برات میں نے ذاتی, برات میں نے چھٹکارا, برات میں نے جناب بخشش, برات میں نے مغفرت, برات میں نے چھٹ دینا دینا. اور رب وہ دن چھٹ دیا. کیڑا رب جڑا ہے اکری ہے. ایک گل سنانا میں رہ نہیں سکنا. ایک بدو نبی پاک دی بارگاہ وچ آیا, پینڈو جٹ جیا نبی پاک. یار میں انہوں جٹ کیوں کہاں, میں تو انہوں خدا دی قسم زمانے دی امام نو دے قدمہ تو مار دے جڑا مصطفیٰ دے قدمہ دے. نبی دی بارگاہ وچ حاضر ہو کے نے فرمایا سونیا یہ اللہ کریم بھی ہے, اللہ دا نام کریم بھی, کریم کریم اللہ دا نام کریم بھی. میرے پاک نبی نے فرمایا چلو سوال کیتا ہے, آپ نے فرمایا ہو اللہ کریم بھی. بدھولا جی میں پنگڑا نہیں پائی دا, جی میں بڑا خوش ہو جا بندہ, وہ جی میں بڑا خوش ہو, یہ جنہ بڑا خوش ہوا, بڑا ابڑیا, بڑا دا دل جوش چایا, بڑا خوش ہوا. میرے پاک نبی نے فرمایا وہ ادھر آئے نا, یہ کی گل ہوئی, وہ یہ کی پیا کر رہا ہے. فرمایا سنیو تو آدھو نہیں پتا میں صدقے جمع انہوں پیاندہ جنہوں ہر شاید اس پتے دیکھ رہا میں کرنے آجزی مسکینی رنگ میں ہم وہ پڑا. فرمایا آقا جی تو آنہوں نہیں پتا کریم کنو آن دے رہے. میرے نبی نے بھی فرمایا دس نہ پڑا کریم کنو آن دے رہے. فرمایا سنیا کریم آن دے رہے جڑا چاروں پاسوں گھیر لوے, چاروں پاسوں گھیر لوے, گھیرا پا لوے, گرفت کر لوے, گرفت کر لوے, ہاتھا کر لوے, احالہ کر لوے, گرفتار کر لوے, مو لوے, اپنے قبضے چندن لوے تے پھر بھی چھٹ دے ہو تو کریم آنے. میرا رب میں انجی کریم ہے تے جدو رات برات والی ہوئے پھر کتنے کرم دے چھچے ایدکا رب برات دا رنگ ہونا چاہیے. سمجھ آئی کلیاں امام آئی اور چس لینی تھی نا چس تو پھر کونا مل کے 100 چھٹ 2 پڑ جے تیری روح راضی نہ ہو گئی جے منہ راضی ہوئے تے انگ انگ راضی نہیں ہو جاتا. جب ایک کونے چ بیٹھ کے رب نے سامنے قیام کر کے کھڑا ہو کے اپنے گناہوں کو یاد کر کے ایتھوں ایک آنسو بہ گیا, ایتھوں ایک آنسو بہ گیا, لوگ کھڑے ہو گئے, گناہ یاد آ گئے, لرس گیا. اللہ میں تیرا بندہ ہو کے زنا کرتا رہا, اللہ تیرا بندہ ہو کے شراب بھی پوچھ گیا, اللہ تیرا بندہ ہو کے چوری تو بھی میرے ہاتھ خالی نہیں رہے. اللہ میں غربت, میں بغل, میں حسد, میں کینے, میں عداوتہ, میں دشمنیاں, میں جناب بدکاریاں دا پریا یا گندا انسان, اللہ میں رو معاف کر دے. فرمایا تیرا ایک آنسو ٹپک گیا جب تیرے جسم سے لوگ کھڑے ہو گئے اور جسم سے صدقہ تاری ہو گیا, راشا جاری ہو گیا, پسینہ آ گیا, جسم ٹھنڈا ہو گیا. پھر سمجھ نہیں یار نے قبول بھی کر لیا. رنگ نے نظارے نے نظارے نے میرے معزز سامعین آج صحیح ہے. پھر یہ عالم آیا نا پھر سواد آئے گا. اللہ دی قسم جس دن رب کی نظر نہ آیا تو کہا سبحان اللہ
یار ساڈے لئی تے اتنا کافی ہے کہ اسی یہی تصور کر لیے ساڈا رب سانو کیا کہندا ہے سانو تے بھی 4 رکعتاں پڑھ جانے خیال ہی کوئی نہیں ہوندا ہاں جی سو میرے معزز سامعین شب برات کی رات میں پورے اخلاص سے للہیت نال سارے میں چھڈے کہ اگے نہیں کھاندے اگے نہیں محفل سن دے اگے نہیں سارا کچھ کر او ذرا کونے چ اپنے کیتے نہیں او پاپ تو اینا آنسواں دے نال اے جہنم دی اگ نوں کوئی نہیں بجھا سکدا لیکن اے ایک قطرہ سبحان اللہ اے دی ندامت شرمندگی دا بہانا ایک خطرہ میرے معزز سامنے اس طرح گزارو تے اگے پھر مہینہ ہوندا رمضان مہینہ ہوندا مہینہ کیڑا ہوندا رمضان دا مہینہ بولو بلے بھائی صاحب لو اوئے اے جڑے دعاواں تے دیندے نے انہاں کولوں کچھ ہور نہ کڈایا آندے نے عشق برات میں تے بڑی تیزی نال رجبو شبراتے تے شبراتوں رمضان نے پہ جانا وا مینوں بہت چنگا لگدا ہے رہن دیو اگے میرے معزز سامعین رمضان کیڑا مہینہ بولو کیڑا بولو اچھا چک کے نہ لو قرآن دا حرف ہے قرآن دا لفظ ہے قرآن دا ایک حرف پڑھیے تو کنیاں نیکیاں تے 10 گنا تے 10 درجے بلند تے شہر رمضان النبی انزل فیہ القرآن رمضان دا نام قرآن پاک وچ آیا نا تے قرآن دا حصہ ہے لفظ کنے 5 لفظ 5 50 نیکیاں 50 گناہ معاف 50 درجے بلند کہ برکتاں والا مہینہ کیڑا آ رہا ہے جنہیں روزے رکھنے واقع جنہیں تراویاں پڑھنیاں نے نویں نام جنہیں تہجد بھی پڑھنی ہو بھی بولے جنہیں سحریاں کھانیاں نے افطاریاں کرنیاں تے نالے کرانیاں نے او بولو جڑا چاہندا ہے اللہ رمضان عطا کر جڑا چاہندا ہے اللہ کئی رمضان عطا کرے میں چاہنا یا اللہ جڑا بولا انہوں کئی رمضان عطا کرے میرے معزز سامعین رمضان دا لفظ رمز وچوں نکلیا ہے رمضان دے نے پٹھی نو اور رمضان دے نے لوگوں پٹھی وچ جیڑی بھی شے رکھ دیو او جناب چلا کے ساڑ کے راکھ کر دیندی ہے اودی ہستی مٹا دیندی ہے اونوں سوا بنا دیندی ہے ادا تصور تے مجسمہ تے خیال تے حقیقت دی ادا وجود ختم ہو جاندا ہے او لوگوں جیڑی بھی شہر رکھی ہے وہ چل جاتی ہے وہ سڑ جاتی ہے وہ ختم ہو جاتی ہے وہ مک جاتی ہے اور رمضان کا لفظ بھی رمض وچوں نکلی ہے رمض بھی پٹھی نو یاد ہے اللہ دے میرے بندیا او یارا مہینے دے گناہ کٹھے کر او کٹھے کر کے رمضان دی پٹھی وچ رکھ دے اسی سارے انسان کے معاف کر دیا گے تیری بخشش کر دیا اے رمضان اور ایک قرب کی نا اللہ دا دن ان سنی کو گال کے نہیں ٹیکو والے کچھ نہیں کی اللہ اکبر لو جی زندگی باقی ملاقات باقی اللہ تبارک و تعالیٰ کی دعائیں مال کے حمد و ثنا کیونکہ انہوں دی ہاں وچوں نہ کوئی تبگدی سی خطیب کا دے جنہوں سمجھ ہی نہ آئے یہ تو تیری نہ خطاب کا ہو گیا علی بھائی علی دوستوں کے اللہ سلامت رکھے اللہ خوش رکھے میرے معزز سامعین بڑی سونی محفل ہوئی میرا بڑا ایمان تازہ آیا میں بڑا راضی ہوا تو اڑے بلا کے تو اللہ تبارک و تعالیٰ کی دعائیں مال کے حمد و ثنا بھائی راشد سرویا صاحب انہوں نے اس کاوش نو اس محنت نو اس ذکر نو اس محفل نو اس ذوق و شوق نو اللہ قبول فرما کے مزید توفیق عطا فرمائے کہ ہر سال ایک محفل ہوئے تے بڑی ہو سونی ٹکٹ بداؤ ٹکٹ نا بداؤ تھوڑے جے پھر ذرا بندے بہتے ہونے چاہیے بہتے لوگ سنیں گے بہت سواب ہو گئے بہتے ہمیں بندی توفیق مل
ملے گی ہے جی. تو اللہ تبارک و تعالیٰ کے دعائیں مان کے حمد و ثنا تھوڑا میرا آنا جانا اپنی بارگاہ قبول اور منظور فرمائے. بندہ تو گناہگار ہے، رحمان ہے مولا، بندے پہ رحم کرنا تیری شان ہے مولا. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.